الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب زدني علما رب زدني علما رب زدني علما رب زدني عملا رب زدني عملا رب زدني فهما.
رب يسر ولا تعسر وتمم بالخير. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين. وقال النبي صلى الله عليه وآله وسلم لا تقبل صلاة بغير طهور. ہمہ قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے واسطے خاص ہے، جو مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، گنج بخش بھی ہے، غوث اعظم بھی ہے. ان اللہ کا علی کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے، ونحن اقرب الیہ من حبل الورید بھی ہے. درود و سلام خیر الورا شمس الضحیٰ بدر الدجا امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات دے واسطے خاص ہے. بخشش و رحمت دی دعا آل بیت، اصحاب رسول، تابعین، محدثین، مفسرین، ائمہ کرام، جتنے بھی مسلمان مرد عورت، چھوٹے بڑے، بوڑھے جوان دنیا تو چلے گئے، اللہ سبنا دی قبر نو اپنی رحمت دا مرکز بنائے. اور جو لوگ دین تو دوری دے اندر زندگی گزار رہے نے، اللہ دین دی صحیح فہم نصیب فرما کر کے خالصتاً قرآن و حدیث کے مطابق زندگی گزارنے اور ڈھالنے دی توفیق عطا فرمائے. احباب گرامی، پچھلے خطبہ جمعۃ المبارک اندر تسا احباب سماعت فرما چکے ہو کہ ایک مسلمان جمعے والے دن مسجد دے اندر اپنے آپ نو کس طرح تیار کر کے آندا ہے. ایک مومن دے واسطے رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے جمعے دا دن گزارنے دے کیا اصول دسے، کیا تربیت فرمائی. مسنون غسل کس طرح ہویا کردا گئے، کیا غسل دے اندر کوئی فرق بھی ہے، خواتین و مرد دا غسل کیسا ہوئے گا، پچھلے خطبہ جمعۃ المبارک اندر اسی تفصیلاً پڑھ چکے ہاں. اور اسی ذکر کیتا سی کہ آنے والے خطبہ جمعۃ المبارک اندر اسی مسنون وضو دا طریقہ سیکھاں گے. مسنون نماز اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیا سکھائی ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے نمازاں پڑھن دا وقت کیا دسیا ہے. اسی اس خطبہ جمعۃ المبارک اندر مسنون وضو اور مسنون نماز دا طریقہ سیکھاں گے. کوئی بھی عبادت ہے نا، اس دے واسطے طہارت ضروری ہے، اس دے واسطے پاک ہونا بہت ضروری ہے. اور طہارت دیا پھر دو شرطاں. ایک شرط طہارت انسان دی وضو دے نال ہو جاندی ہے، اور ایک طہارت انسان نو غسل دے نال حاصل ہوندی ہے. پہلی شرط تے ایک ہے جس جگہ تے انسان نے عبادت کرنی ہے اور جس نے عبادت کرنی ہے اور جن کپڑے دے اندر عبادت کرنی ہے
رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے حکم کہ کپڑا بھی پاک ہونا چاہیے کہ عبادت کرنے تو پہلے، یعنی آج اسی نماز دا طریقہ سیکھنا گئے. نماز پڑھنے تو پہلے دی کیا تربیت ہے؟ کپڑا پاک ہونا چاہیے کہ اور جس جگہ تے عبادت کرنی ہے وہ جگہ جتے کھڑا ہونا ہے وہ پاک ہونی چاہیے کہ اور انسان نو خود پاک ہونا چاہیے کہ اللہ تعالیٰ نے حکم دیتا کہ وَثِيَابَكَ فَطَهِّرْ. اے کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنے کپڑیاں نو پاکیزہ بنائیے، طہارت اختیار کیجئے. قم فانذر، پھر کھڑے ہو کے لوگاں نو ڈرائیے، پھر لوگاں نو دسیے، دعوت و تبلیغ دی طرف آئیے، پھر لوگاں نو دین دی باتاں دا درس دیو. اور دوسری شرط، انسان چھوٹی اور بڑی دونوں نپاکیاں کو لو پاک ہونا چاہیے کہ چھوٹی نپاکی وضو کرتا کہ تو جو بھی نپاکی ہوئے گی چھوٹی ختم ہو جاندی کہ، لیکن جو بڑی نپاکی کہ وہ غسل تو بغیر ختم نہیں ہوندی، وہ غسل کرنا ضروری کہ لازم کہ اسی پچھلا خطبہ جمعۃ المبارک اندر پڑھیا. اگر انسان نے غسل ٹھیک نہ کیتا کوئی، انسان کے اوپر غسل فرض ہے، خواتین یا مرد ہے، سوئے ہوئے انسان کے اوپر احتلام لازم آیا تو غسل واجب ہویا. سیم ہے اسی طرح خواتین یا انسان نے صحبت دے نال اپنے اوپر غسل واجب قرار پایا. کسی بھی طریقے دا غسل انسان کے اوپر واجب ہو جائے، جب تک انسان غسل کر کے عبادت کرنے نہیں آندا اللہ تعالیٰ انسان دی عبادت قبول نہیں کرتے. گویا بڑی ناپاکی غسل دے نال ہی دور ہوئے گی. جب تک غسل نہیں کرو گے وَإِن كُنتُمْ جُنُوبًا فَاتَّطَهَّرُوا، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جی اگر جنبی حالت دے اندر ہو یا کسی بھی طریقے دا غسل واجب ہو گیا کہ شرط ہے کہ عبادت کرنے واسطے طہارت نو اختیار کر کے آؤ. غسل انسان کے اوپر واجب ہوئی، غسل تو بغیر اگر عبادت کرنے آ گیا تو انسان دی عبادت قبول نہیں ہے. طہارت اتنی ضروری ہے. اور اگر غسل سنت کے طریقے سے نال نہیں کوئی گا، جس طرح سے پچھلا خطبہ جمعۃ المبارک اندر سیکھیا اس طرح کا غسل نہیں کوئی گا، پھر بھی انسان دی عبادت قبول نہیں ہوئے گی. اے دو شرطوں تو بعد صحیح مسلم دی روایت بھی سیکھیے. اللہ کے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا تقبل صلاۃ، اللہ تعالیٰ اس وقت تک بندے دی نماز قبول نہیں کرتے بغیر طہور، جدوں تک بندہ فل پاک ہو کے مسجد کے اندر نہیں آندا. انسان غسل والا کوئی تو غسل کر کے آئے، اگر چھوٹی ناپاکی ہے پھر انسان وضو کر کے اپنی اس ناپاکی نو دور کر کے آئے، وگرنہ لا تقبل صلاۃ. کہ مسلم دی روایت ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صبح تو لگ کے شام تک نمازہ پڑھتا رہے، لا تقبل صلاۃ، اللہ نے نماز نہیں قبول کرنی. وضو نماز پڑھنے دی پہلی کنجی ہے. اگر انسان کا وضو ٹھیک نہ ہوئے، انسان نماز پہلے سنت دے مطابق پڑھے گا، سنت دے مطابق پڑھی ہوئی نماز قبول نہیں ہوئے گی. کیونکہ جس وقت تک انسان نو وضو دا ہی نہیں پتا، پہلی چیز ہی ٹھیک نہیں، انسان تالا لگا لے، چابی جدوں تک ٹھیک نہیں لگائے گا تالا نہیں کھلے گا. نماز قبول کونے دی ٹھیک چابی ٹھیک وضو ہے. اگر ایک ہی چابی انسان دی درست نہیں ہوئے گی نماز انسان دی قبول نہیں ہوئے گی. آج دے خطبہ جمعۃ المبارک اندر اسی مسنون وضو کی سیکھنے جا رہے کہ کیا اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسنون وضو کرنے دا طریقہ کیا دسیا کہ سب تو پہلے انسان اپنے دونوں ہاتھوں نو دھوئے گا، توجہ میری طرف رکھنا، اور پھر اس ہاتھ دے نال اپنی ان انگلیاں دا خلال کرے گا. خلال کرنا ضروری ہے، خلال کرنا نہیں بھولیے.
और फिर दूसरे हाथ दे नाल दूसरे हाथ की उंगलियां का इस तरह खलाल करेगा। खलाल करना भी जरूरी है, दोनों हाथों का खलाल, हाथ धो लिया, बिस्मिल्लाह भी पढ़ ली के, और फिर इंसान चुल्लू के अंदर पानी लेगा। कुल्ली करने के दो तरीके। पहला तरीका एक है कि इंसान आधा पानी अपने मुंह के अंदर लेके जाएगा और आधा पानी अपने नाक नू चढ़ा देगा। और याद रखिए, नाक नू पानी चढ़ाना खैशूम तक लाजिम है। इस जगह तक पानी आना जरूरी है। जिस तरह से करने ना एवं करके भज गए, यह वजू नहीं है। खैशूम तक, इस हड्डी तक पानी लेके आना वजू के दौरान जरूरी है। यह पहला तरीका है। आधा इंसान मुंह के अंदर डालता है और फिर आधा इंसान नाक नू चढ़ा ले, या फिर इंसान पहले कुल्ली कर ले 3 मरतबा और फिर पानी खैशूम तक लेके जाए। और खैशूम तक पानी लेके जाना लाजिम है। मैं बार बार कह रहा, मेरे अक्सर भाई खैशूम तक पानी नहीं लेके जाते। खैशूम तक पानी लेके जाना अल्लाह के बंदे नू रोजा कोई तो रुखसत है। अगर रोजा नहीं, ए नाक की हड्डी तक पानी नू खींचना लाजिम और जरूरी है। और फिर बाएं हाथ के नाल नाक नू झाड़ना भी जरूरी है। अगर इन्हां दे अंदरों कोई भी चीज इंसान छोड़ देंदा है, इंसान का वुजू नाकस हो जाता है। और सके मुस्लिम की क्या रवायत है, ला तुकबालु सलातुन बिगैर तुकूरिन, वुजू बंदे का ठीक नहीं होएगा तो नमाज कबूल नहीं होएगी। वुजू का मसनून तरीका, नाक नू जिस वक्त तुसी झाड़ लेना के फिर तुसी अपने बाजू धोंदे हो ना, इस जगह तक बाजू धोना लाजिम है। यह चीज लाजमी आनी चाहिए है। असी इन चीज़ों अक्सर छोड़ देने का। मेरे कुछ भाई सिर्फ इतने तक हदीस के अल्फाज ने, तुसी जिथे तक धो लोगे बाजू कल क़यामत वाले दिन उत्थे तक ही चमकेगा। लेकिन यह चीज इंसान की खुशक नहीं रहनी चाहिए। साढ़े सिर्फ इतने एवं पाया, यह हिस्सा फिर भी खुशक रह जाता है। यह चीज खुशक नहीं रहनी चाहिए। इतने तक इंसान 3 मरतबा अपने हाथ नू धोएगा, इतने तक कुनिया तक। और साढ़े कुछ भाई सिर्फ पानी लेके इस तरह करके खड़े हो जाते ने। दलक करना लाजिम है। दलक का मतलब इंसान अपने हाथ नू अच्छी तरह मसले ताकि कोई जगह खुशक ना रह जाए। अक्सर इस तरह होता, बंदा पानी गिराए, पानी नीचे चला जाता है, जगह खुशक ही रह जाती है। दलक करना लाजिम और जरूरी है। अपने हाथ नू इत्थे तक मसलना है, इस जगह तक अपने हाथ दे नाल दलक करनी है। और 3 मरतबा तो जायद हाथ नहीं धोने, कूनिया तक बाजू, इस तो ज्यादा मरतबा नहीं धोना, वुजू नाकस हो जाएगा। 1 मरतबा धो सकते हो, 2 मरतबा धो सकते हो और 3 मरतबा धो सकते हो, इस तो जायद मरतबा नहीं धो सकते। इसी तरह फिर अपना बायां हाथ 3 मरतबा की धोवोगे और इसके ऊपर भी दलक करोगे। और फिर उस तो बाद मसा कर दियो। मसा करने दे रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दे 3 तरीके ज़हन के अंदर रखिए। अगर ते इमामा या पगड़ी बांधा के अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम हाथों नू तर कर दे, इस जगह ते रख दे, इतना मसा करके और फिर इस तरह पगड़ी के ऊपर फेर के इस जगह ते आके छोड़ दिया कर दे सी। इस जगह ते आए और छोड़ दिता कर। दूसरा तरीका, अगर इमामा नहीं पहने, कोई चीज उतर जाने वाली है, अपने हाथों भिगो करके बिल्कुल इस जगह ते मसा शुरू किया और इस जगह ते लिया के छोड़ दिता। और तीसरा तरीका, बदा बिमुकद्दम मिरासी की, अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम इस जगह तो मसा शुरू कर दे, इस जगह ते लिया के अपने हाथों रोक लिया कर दे सी। गुद्दी दे इख्तिताम ते आए, हाथ रोकिया, बादा बिमुकद्दम मिरासी की, फिर अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हें हाथों वापस लेके इत्थे ले आए। जिस जगह ते आगाज होया, तीसरा तरीका है, जिस जगह ते मसे का आगाज होया इस जगह ते लिया के छोड़ दिता। साढ़े बाल भाई कहते ने ए 3 उंगलियां 2 उंगलियां बचा लो, इस तरह कर लो, इस तरह मसा करके इस तरह काफी हो जाएगा। बिल्कुल गलत तरीका है।
सुन्नत तरीका एक ही है, अपने हाथों नू लो और इसी तरह लेके ते वापस आ जाओ। ये 3 तरीके अंदरों कोई भी अपना लो। 3 उंगलियां नाल मसा करना, 2 नाल मसा करना, 1 नाल करना काफ़ी हो जाना, ये बात दुरुस्त नहीं है। अपने हाथों नू भिगो के सारी उंगलियां आन गियां और सारी उंगलियां की इस तरह इंसान वापस ले आके छोड़ देगा, मसा हो जाएगा। और फिर इंसान ने कान, जो कान होया करते ने ना, लिल उज़ुनी मिन रासिकी, ए इंसान दे सर दा हिस्सा होया करते ने। रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया पानी लेने की ज़्यादा ज़रूरत नहीं है, उन्हें उंगलियां नू अपने काना दे अंदर घुमाइए। जदों तुसी इस तरह घुमा के बाहर आ जाणगियां, ए चीज़ अपने अंगूठियां दी, ए चीज़ लेकर के काना दी बैक साइड ते और अपने काना दे ऊपर ले आके इस तरह छोड़ दोगे। बात आ गई गुद्दी दा मसे दी। गुद्दी दा मसा करना चाहिए क्या या नहीं करना चाहिए? मैं एक हकीम साहब की तहरीर पढ़ रहा सी, उन्होंने लिखा सी गुद्दी के मसा करने के फ़वाइद। अल्लाह ताला तेरा भला करे। पहले तो देखिए कि रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गुद्दी दा मसा करने का तरीका दसिया भी गया या नहीं। एक ज़ईफ़ रवायत के अंदर आंदा गया कि गुद्दी दा मसा करना ठीक है, लेकिन याद रखिए 100 नबीने मिलके एक बिनाई वाला बंदा नहीं मिलता बंदा। और इंसान किसी को दस देना कि मैं तेरा काम 2 नंबर कर रहा, और बंदा दोबारा तेरे को काम नहीं करवाना आता। अपने काम वाले को दसो कि भाई तेरा काम मैं 2 नंबर करना, और दोबारा तेरे कोले नहीं आएगा, है नहीं चल रहा, वो दोबारा तेरे कोल नहीं आएगा। ज़ईफ़ रवायत 2 नंबरी के अंदर गए, दलील नहीं खोया कर दी। स्टेज ऊपर अगर तुसी दस रहे हो, कम अज कम जिम्मेदारी के कि मैं तो दसा कि गुद्दी दे मसे दे अंदर जो रवायत है वो ज़ईफ़ है, और ज़ईफ़ रवायत दलील नहीं खोया करती। अगर कोई भाई ठीक मतन दे नाल रवायत पेश कर दे, मैं भी मानने वास्ते तैयार हाँ, और मैं अगले जुमे की तुहाडी तस्सीह भी कर देंगा। वरना अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी कोई भी ठीक रवायत गुद्दी दे मसे वाली मैनू नहीं आज तक मिली। एक ज़ईफ़ रवायत ज़रूर है, लेकिन ज़ईफ़ दलील नहीं खोया कर दी। और फिर उस तो बाद इंसान अपने पाँव धोंदा गए, पाँव इंसान टखने तक धोएगा। इस चीज़ नू टखना क्या जाता है? ए जो चीज़ है इसनू टखना क्या जाता है? ए पीछे एड़ी आ गई। अपने हाथों के नाल अपने पैरों की उंगलियां का भी उसी तरह खलाल करोगे जिस तरह तुसी अपने हाथों की उंगलियां का खलाल किया। और रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सही हदीस है, वैलुल लिल आक़ाबि मिनन नार, जो बंदा अपनी एड़ियां नू खुशक छोड़ देंदा गया, रगड़ के नहीं धोंदा, वैलुल लिल आक़ाबि मिनन नार, अल्लाह ताला उनकी एड़ियां नू जहन्नम दी आग दे अंदर जलाएगा। ये आम मसला नहीं है, ये बहुत अहम मसला है। असी एवं अपने पैरों नू इंज कीता ते उठ के आ गए ना। रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस है, टखने तक अपने पाँव नू धोइए। इस चीज नू टखना क्या जानता है, और इस चीज नू रगड़ के मसलिए फिर धोइए। अगर खुशक रह गई वैलुल लिल आक़ाबि मिनन नार, रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह ताला इस एड़ी नू जहन्नम दी आग दे अंदर चलाएगा। ए कदे तुसी जानवरां दे पाए पकांदे हो, जलदा देखते हो ना, ए कदे अपने पाँव आग दे ऊपर करके देखना, तकलीफ महसूस होएगी। इंसान मेहनत करके वुज़ू करके नमाज पढ़ने आए, अल्लाह नमाज कबूल ना करे तो इंसान की मेहनत देते कोई फ़ायदा नहीं ना। नमाज उसी वक्त ही इंसान की कबूल होएगी जिस वक्त इंसान का वुज़ू ठीक हो जाएगा। वुज़ू का तरीका मुकम्मल, वुज़ू के इख्तिताम के ऊपर जो दुआ पढ़ने का सी, अल्लाहुम्मा जअलनी मिनत तव्वाबीन व जअलनी मिनल मुततहहिरीन या अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वाली दोनों दुआवां अंदरों जो भी पढ़ते गो, मेरे अक्सर भाई हाथ दी उंगली दा इशारा करके पढ़ते ने। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दा तरीका नहीं है। रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किसी भी हदीस के अंदर रहनुमाई नहीं फरमाई कि हाथ दी उंगली आसमान की तरफ कीजिए और फिर वुज़ू तो बाद दुआ पढ़िए। ऐ सुन्नत तरीका नहीं है। सुन्नत तरीका एक ही है, वुज़ू के इख्तिताम के ऊपर कोई भी दुआ पढ़ लो और हाथ नू बुलंद करने की कोई ज़रूरत नहीं है। और किसी भी सही रवायत के अंदर ये बात नहीं आई। वुज़ू मुकम्मल करने तो बाद
انسان دے کول بسا اوقات پانی بھی موجود نہیں ہوندا، وضو دی جگہ تے دوسری چیز تیمم ہے۔ تیمم کرنے دا بھی طریقہ ہے، انسان دی سب تو پہلے نیت دیکھ ہونی چاہیے ہے کہ میں تیمم پاکی حاصل کرنے واسطے کر رہا ہوں۔ میں تیمم اگر پانی موجود ہوئے انسان نو کسے صورت بھی تیمم دی اجازت نہیں ملتی۔ تیمم واجب ہے، تیمم اس وقت ضروری ہے جس وقت پانی موجود نہیں، پانی اتنا میسر آ جائے کہ انسان وضو کر سکتا ہے، پھر انسان دے اوپر وضو لازم ہے، تیمم انسان دا باطل ہو جائے گا۔ تیمم کس طرح ہوئے گا؟ اپنے دونوں ہتھیلیاں نو پاک مٹی دے اوپر رکھیے، اس طرح رکھنے تو بعد اپنے ہاتھوں نو اٹھا کے اپنے چہرے دا مسح کیجیے، چہرے دا مسح صرف اتنا کیجیے، اور پھر اپنے ہتھیلیاں دی بائیں جانب اے چیز ہتھیلیاں نہیں کوئی بھائی انجی کر لیندے نہیں، اے سنت طریقہ نہیں، اپنی نہیں ہتھیلیاں نو اے اپنی بائیں جانب اس طرح کر لو گے، اے تیمم ہو گیا۔ اگر پانی موجود نہیں تو غسل دی جگہ تے بھی تیمم ہی کام دے گا، غسل دی جگہ دے اوپر بھی تیمم ہی انسان نو کام دے گا۔ اور ایک چیز رہ کی گئی، اسی جس وقت اسی چہرہ دھونے ہیں نا وضو دے دوران، کچھ بھائی بعد دے اندر داڑھی نو بھی دھوندے نے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو داڑھی نو دھونا ثابت نہیں ہے، داڑھی نو دھونا ثابت نہیں ہے، صرف خلال کرنا جائز ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے صرف خلال کیتا گیا، چہرہ دھویا، چہرہ دھو کر کے پانی لے کر کے اپنی انگلیاں اتر کرنا۔ خلال دا مطلب اے بھی ہویا کردا گیا کہ انسان ایک مخصوص چیز دے اندروں کچھ چھوٹے جے ٹکڑے نو بھگو دے، چھوٹے جے ٹکڑے نو بھگو دینا خلال کہلاندا گیا۔ اے داڑھی کے اپنے ہاتھوں نو اچھی طرح بھگو کے اس طرح کر لینا، داڑھی دا خلال ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے داڑھی نو دھویا نہیں اور خلال کرنے دی اجازت دیتی ہے، اور خلال کی کیتا جائے گا۔ انسان دا جس وقت وضو مکمل ہوتا ہے، انسان نماز دے واسطے آیا، تیمم دا طریقہ بھی سمجھ دے اندر آ گیا۔ بسا اوقات ساڈے بازوؤں دے اوپر پٹی لگی ہوندی ہے، انسان دا روڑ حادثہ ہو جاتا ہے یا کسی بیماری دی وجہ تو انسان نے پٹی لگائی ہے۔ ویسے تو حکم موضیاں والا کی کہنا کہ موضع دی مقدار مقیم دے واسطے 1 دن اور 1 رات مسا کرے گا اگر، اور مسافر دے واسطے 3 دن 3 رات اگر انسان مسافر ہے۔ لیکن اگر انسان مقیم ہوئے یا مسافر ہوئے، ہاتھ اوپر چوٹ لگی ہے اور انسان نے پٹی باندھی ہے تو اپنی پوری پٹی دے اوپر مسا نہیں کرے گا، بلکہ جتنا وضو والا حصہ گئے اور جب تلک ٹھیک نہیں ہوئے گا اس وقت تک مسا کی کرے گا۔ یا پھر ایسی صورت دے اندر کہ پانی انسان کو نقصان دے رہا کہ پانی دی وجہ تو انسان بیمار ہو جائے گا، اس صورت دے اندر بھی تیمم کرنا جائز ہے، اور مسا صرف اتنی دیر تک کی ہوئے گا جب تلک وہ ٹھیک نہیں ہوتا۔ اور مسا کرنے دا صحیح طریقہ کیا ہے؟ جراب دے اوپر موزیاں دے اوپر بھی مسا کر دی ہو نا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دے اندر خط کھینچنے دے الفاظ موجود نے۔ اے جراب پائی ہے، اب ہاتھ بکھویا، صرف ایک بار اپنی انگلیاں تو شروع لے آ کے اتھے چھوڑ دینا ہے، صرف ایک بار ہی کھینچو گے، ایک خط کھینچ دینے نال مسا ہو جاندہ ہے۔ ساڑھے اکثر بھائی کر دینے نیچے بالکل بھی مسا نہیں کوئے گا، سنت دے خلاف چلے گئے تے کام خراب ہو گیا۔ مسا کرنے دا مسنون طریقہ ایک ہی ہے، اور اگر تسی پٹی دے اوپر بھی کرو گے صرف ایک بار خط کھینچو گے، اور اگر غسل کر رہے کو پٹی باندھی گئے تو پھر پورے جسم دے اوپر جس جگہ تے پٹی کوئے گی ساری جگہ تے صرف ایک بار ہاتھ پھیرو گے مسا کافی ہو جائے گا۔ اس تو زائد مرتبہ اگر کرو گے سنت دی خلاف ورزی ہو جائے گی، سارا کام الٹ پلٹ ہو جائے گا، جب سنت دی خلاف ورزی ہو جائے گی اگلا عمل قبول نہیں ہوئے گا۔ اے سارے طریقے پورے کوئی اگے اسی نماز دی ابتدا کرنے کا، نماز کا مسنون اوقات کیا نہیں؟ فجر دی نماز دا وقت جو رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا گیا نا، صبح صادق اس تو لے کر کے جب تلک سورج طلوع نہیں کو جاندہ فجر دی نماز دا وقت جاری رہندہ کہ
ایک صبح صادق ہوندی ہے، ایک صبح کاذب ہوندی ہے۔ جو صبح صادق ہے نا، جس وقت طلوع ہو جاندی کہ صبح صادق، اس وقت فجر دی نماز دا وقت شروع ہو جاندہ ہے اور سورج دے نکلنے تک اے باقی رہندا ہے۔ آگے آ جاندی ہے نماز ظہر۔ نماز ظہر دا وقت کس وقت شروع ہوندہ ہے؟ جس وقت سورج بالکل اسمان دے درمیان دے اندر آ جاندہ ہے، جس نو اسی کہنے ہیں ساڑھے سیراں تے آ جائے، اے ظہر دی نماز دا وقت ہے۔ اور تھوڑا جب مغرب دی طرف اگر سورج مائل ہو گیا، اس وقت تو لے کر کے جب تلک ہر چیز دا سایہ اس تے برابر نہیں کو جاندہ، تب تلک ظہر دی نماز دا وقت جاری رہندہ ہے۔ اے اول وقت ہے، اور اول وقت دے اندر رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے ساری نمازاں ادا کیتیاں نے۔ پھر عصر دی نماز دا وقت، جس وقت ظہر دا نماز دا وقت ختم ہویا، یعنی میں کہاں میرا سایہ میرے برابر ہو گیا، تہاڈا سایہ تہاڈے برابر ہو گیا، اے مسجد دی دیوار دا سایہ اس دے برابر ہو گیا، ظہر دی نماز دا وقت ختم ہو گیا۔ اس تو پہلے ظہر دی نماز دا اول وقت جاری کے جس طرح سایہ برابر ہوئے گا، عصر دی نماز دا وقت شروع ہو جائے گا۔ عصر دی نماز دا وقت شروع ہویا، اور جب تلک سورج ڈھلنا شروع نہیں ہوندہ تب تلک انسان عصر دی نماز پڑھ سکتا ہے۔ تب تلک انسان عصر دی نماز پڑھ سکتا ہے۔ سورج جس وقت ڈھلتا ہے نا، پھیل کے اسمان دے اوپر روشنی جی ہو جاندی ہے، اس تو پہلے انسان عصر دی نماز نو ادا کرے گا، اس تو لیٹ نہیں کوئے گا۔ جان بوجھ کے نماز دے وقت تو نماز نو لیٹ کرنا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے بہت بڑا خطرہ سنایا ہے، بہت بڑا خطرہ۔ اور پھر مغرب دی نماز، جس وقت سورج مکمل غروب ہو جائے گا، مغرب دی نماز دا وقت شروع ہوئے گا، تسی نماز پڑھ کے نکل دی ہو تے آسمان دی طرف، مغرب دی طرف نا ایویں پیلی پیلی روشنی نظر آ رہی ہوندی ہے۔ جب تلک پیلی پیلی روشنی موجود ہوئے گی، اس وقت تک مغرب دا وقت رہندا گئے۔ اس سب تو کم وقت ہے نماز دا، مغرب دی نماز دا وقت بہت مختصر ہے۔ اس تو پہلے جب تلک کو پیلی روشنی کھڑی گئے، تب تلک مغرب دی نماز ادا کر سکتے کو۔ جس طرح پیلی روشنی ختم ہوئے گی، عشاء دی نماز دا وقت شروع ہو جائے گا۔ فوراً عشاء دی نماز دا وقت شروع ہویا، اور پھر نصف رات تک تسی عشاء دی نماز پڑھ سکتے ہو۔ اے نمازاں دے اول وقت نے، اگر اس تو لیٹ تسی نماز ادا کر دے کو، زور دا ٹائم ختم ہو گیا تے میں ہجے زور پڑھن آیا، عصر دا ٹائم ختم ہو گیا میں عصر پڑھن آیا، اگرچہ رخصت ہے نا کہ بعد اندر نماز پڑھ سکتے کو۔ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ۔ ہلاکت ہے ایسے نمازیاں دے واسطے جو نماز تے پڑھ دینے لیکن اول وقت دے اندر نہیں پڑھ دے، نماز تے پڑھ دینے پر کتیاں مار دینے، کوئی بات نہیں، زور دا ٹائم جاندہ رہا، عصر ٹائم پڑھ لیں گے، عصر دا ٹائم ڈال گیا، پھر کیوں ہے نماز تے کوئی جانی ہے، وقت گزر گیا تے پھر پڑھ لیا۔ اگر وقت گزرن تو بعد نماز پڑھو گے، فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ، کر جا کے ترجمے والا قرآن لے کے تفسیر پڑھنا، آخری اما پارا سورۃ الماعون ہے، فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ۔ ان نمازیاں دے واسطے ہلاکت ہے جو نماز پڑھ دینے لیکن پڑھ دے اپنی مرضی دے نال نے، کوئی بات نہیں لیٹ ہو گئے، کوئی بات نہیں بعد اندر پڑھ لیں گے، ایسے نمازیاں دے واسطے رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہلاکت دسی ہے۔ اول وقت سارے نماز دے ہو گئے، اس تو بعد اسی نماز ادا کرنے دے واسطے مسجد دے اندر آ گئی۔ نماز ادا کس طرح کرنی ہے؟ ساڈے اکثر بھائی نیت کردے نے، الفاظ بول دے نے، مینوں تو الفاظ نہیں آندے کیونکہ میں بولدا ہی نہیں۔ کچھ بھائی روزہ رکھن ٹائم الفاظ بول دے نے، جو حق بات ہے نا وہ انسان نو دسنی چاہیے ہے، انسان نو بھاگنا نہیں چاہیے۔ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو کسے بھی صحیح سند دے نال نماز اور روزے دی نیت دے الفاظ موجود نہیں نے، کسے بھی صحیح سند دے نال۔ قیامت دی دیواراں تک جتنے میرے بھائی بیٹھے ہو، قیامت دی دیواراں تک
کسے میرے ایک بھائی نو صحیح روایت مل جائے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے نیت کرنے دا کیا ہے کہ ان الفاظ دے نال نیت کرنی ہے. ساڈا دین اسلام عربی زبان دے اندر آیا گیا. اگر نیت دے کوئی خاص الفاظ رسول رحمت نے دسے ہوندے تے عربی اندر ہوندے, اردو اندر نہ ہوندے. اور اگر قیامت دی دیواراں تک میرے کسے ایک بھائی نو صحیح سند مل جائے کہ رسول رحمت نے نیت کرنے دا کیا گیا, میں ممبر دے اوپر آنا چھوڑ دیاں گا. قیامت دی دیواراں تک کسی ایک بھائی نو صحیح روایت مل جائے, اسی نماز پڑھنے آنے گا نا, سنت طریقہ کوئی گا تے قبول ہوئے گی. اگر ابتدا جس بندے دی غلط ہو جائے اس بندے دی انتہا کدے اچھی نہیں ہوندی. اور دین کنیف اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی بات دا نام ہے, علماء دی بات دا نام دین نہیں ہے. میری بات دا نام دین نہیں, کسے بڑے مفتی صاحب دی بات دا نام دین نہیں. تسی کہندے ہو قاری صاحب نے الفاظ سکھائے نے, قاری صاحب دین نہیں ہو سکتے. دین ہو کی کہ جو رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے دسیا کہ قاری صاحب نو کہیے قاری صاحب آ کر اسی اللہ دے رسول دا کلمہ پڑھیا کہ اللہ دے رسول نے جتنے باقی طریقے دسے نے اے بھی دسیا ہوئے گا, کوئی روایتیں دسو. سانو اتنا بھی جاہل اور پاگل نہ بنائیے کہ سانو پتہ کہ نہ کوئی کہ رسول رحمت نے دسیا کیا ہے اور اسی کر دے کیا رہی ہے. کوئی بھی حدیث کے اندر الفاظ ثابت نہیں. نیت ایک ہی ہے, دل دے ارادے دا نام کیا ہے. انسان جدو کرو نکلتا ہے بس اتنی نیت ہے نا کہ میں نماز پڑھن جا رہا اور ظہر دی فرض نماز پڑھن جا رہا. انسان نے نیت کی تھی میں صبح روزہ رکھنا کہ اے نیت ہے, اس تو علاوہ کوئی الفاظ نہیں. وگرنہ جڑا بندہ روزیاں دے اندر 2 بجے اٹھتا ہے اور پاگل تے نہیں نا کہ ناشتہ 2 بجے کر لے گا اور روزہ رکھنے واسطے اٹھے ہے, ایک ہی نیت ہے. تسی کرو نکلے ہو, اللہ تعالیٰ غیب جاندے نے نا, اللہ انسان دے دلان دے احوال جاندے نے نا. اللہ نو پتہ کہ انسان کیا چاہ رہا کہ اللہ نو سب کچھ پتہ کہ جس وقت تسی نماز دا ارادہ کر دے اللہ تعالیٰ نو پتہ چل جاندہ میرا بندہ میرے واسطے نماز پڑھنے آ رہا ہے. دسنا لازم اور ضروری نہیں اور یہ سنت عمل نہیں ہے. نماز دے واسطے نیت دے الفاظ بالکل جائز نہیں. اپنے گھروں جس وقت نکل دے ہو اللہ تعالیٰ نو اس وقت پتہ چل جاندہ کہ میرا بندہ میرے واسطے نماز پڑھنے جا رہا ہے, ایک ہی نیت کافی ہے. مسجد دے اندر آئے اور پھر اپنے دونوں ہاتھاں نو کندھے تک یا پھر کانا دی لو تک دونوں طریقیاں دے اندر ہاتھ ساڈے کچھ بھائیاں دے اس طرح ہوندے نے اور کوئی اپنی مرضی نال ایتھے ہی کر لیندے نے. غلط بات ہے, بالکل ہاتھ سیدھے ہونے چاہیے نے. اس طرح ہاتھ سیدھے کون گے, کانا دی لو تک یا کندھیاں دے برابر تک اپنے ہاتھاں نو اٹھا کر کے رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم اس طرح لے کے سینے دے اوپر باندھ لیا کر دے سی. اپنا بایاں ہاتھ نیچے اور اپنا دایاں ہاتھ سینے دے اوپر لے کے بائیں ہاتھ دے اوپر رکھا کرتے سی. اس طرح بھی رکھ سکتے ہو اور اس طرح بھی رکھ سکتے ہو. دونوں طریقیاں دے اندر جو طریقہ بھی اختیار کرو گے اور سینے دے اوپر ہاتھ رکھو گے, اے رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحیح طریقہ گئے. میں اللہ دے رسول دا صحیح طریقہ دس رہا. کوئی اس جگہ تے ہاتھ رکھے, کوئی جڑی جگہ تے مرضی رکھے. میں اے نہیں کہاں گا کہ نماز قبول نہیں ہے, لیکن اے بات ضرور ہے کہ رسول رحمت دا طریقہ نہیں ہے. اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینے دے اوپر ہاتھ رکھے, اپنا بایاں ہاتھ نیچے رکھا اور اپنا دایاں ہاتھ اوپر رکھا. آج دے جمعے دے جو بھی طریقے میں دس رہا نا, ہر ایک دا حوالے دا میں ذمہ دار ہاں. کسے بھائی نو کوئی بھی حوالہ چاہیے کوئی صحیح مسلم صحیح بخاری دی روایتاں میں تو صاحب آپ نو دینے واسطے حاضر ہاں. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اس طرح ہاتھ رکھے اور پھر ثنا پڑھی یا دعا استفتاح, سبحانک اللہم والی دعا یا پھر اللہم باعد بینی و بین خطایا. اے دعا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے پڑھی. لیکن یاد رکھیے اگر تسے مسلح اوپر امامت کروا رہے ہو تو آڈے پیچھے لوگ نماز پڑھ رہے ہیں تو نماز میں مختصر کیجئے, یا ثنا پڑھیے یا دعا استفتاح پڑھیے. وڈا اتنا نہیں بن جانا چاہیے کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے تو آڈے پیچھے لوگ اگر نماز پڑھن تو اس نے مختصر کرتے ہو, یا ثنا پڑھیے یا دعا استفتاح پڑھیے. اکیلے پڑھ رہے ہو تو پہویں تسی 30 منٹاں دی نماز کر لو تو کوئی پوچھنے والا نہیں ہے. تو آڈے پیچھے لوگ نماز پڑھ رہے ہیں
تو نماز نو مختصر کیجئے. ایک دعا پڑھ کے رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے سورہ فاتحہ دا اہتمام کیتا. اور صحیح حدیث دے الفاظ نے صحیح البخاری دے اندر لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، جس وقت تک بندہ سورہ فاتحہ نہیں پڑھ لیندا اللہ نماز قبول نہیں کر دے. صحیح بخاری دی روایت ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی سورہ فاتحہ پڑھے یا نہ پڑھے، کوئی اختلاف کرے یا نہ کرے، مینوں اس بات دے نال غرض نہیں ہے، مینوں غرض رسول رحمت دی بات دے نال ہے. حدیث آ گئی لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، حوالہ دے دیتا جاندہ کہ نا کہ رسول رحمت نے کیا ہے قرآن پڑھیا جائے تو اس دے اوپر خاموشی اختیار کیتی جائے. سورہ فاتحہ کمپلیٹ ہونے تو بعد قرآن پڑھیا جاندہ کہ خاموشی اختیار کیجئے. اللہ دے رسول نے پڑھنے دا نہیں کیا، اللہ دے رسول نے پوری نماز دے اندر صرف اتنا کیا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، باقی قرات دے اندر خاموشی کر لینا، لیکن سورہ فاتحہ نہیں پڑھو گے تو نماز نہیں ہوئے گی. اللہ دے رسول دی بات آ گئی، میں ماننے دا قائلہ اختلاف ڈالیے یا لاکھوں دلیلیں لے کے آ جائیے، اللہ دے رسول دی بات تو بھاری کوئی دلیل نہیں ہو سکتی. صحیح بخاری دی روایت ہے اور ٹھیک روایت ہے، کسی دا بھی کوئی اختلاف نہیں ہے. جب تک سورہ فاتحہ نہیں پڑھو گے تب تک نماز نہیں ہوئے گی. اے نماز دا مسنون طریقہ کہ سورہ فاتحہ مکمل کرنے تو بعد چھوٹی جی صورت ملائیے اور پھر اپنے دونوں ہاتھ سیدھے کر کے کندھیاں تک یا کانوں دی لو تک بلند کیجئے اور پھر رکوع دے اندر چلے جائیے. یاد رکھیے جس وقت رکوع دے اندر جاؤ گے اس چیز نو پکڑنا لازم ہے. ساڈے کو بھائی ایویں ہاتھ رکھے نے، کوئی کس طرح گئے، کوئی کبا کھڑا کہ کوئی اگے کہ بالکل ٹانگا سیدھیاں اور اپنے ہاتھاں دے نال اس نو مضبوطی دے نال پکڑنا کہ جب تک پکڑو گے نہیں سنت طریقہ پورا نہیں ہوئے گا. اے رکوع دے اندر جانے دا کمر بالکل سیدھی، سر بالکل کمر دے برابر ہوئے گا، تب انسان دا رکوع سیدھا ہوئے گا. اس لیے دعاواں پڑھیے. پھر جس وقت تسی ہاتھ اٹھانا کہ رکوع تو کھڑے کو نہ گئے، دونوں ہاتھاں نو پھر اس طرح بلند کرنا کہ اے بھی رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا کی طریقہ کہ احادیث بے شمار موجود نے، کموں پہ ٹھیک روایت 700 تو بھی زائد نے اور ضعیف روایت بھی شاید کوئی نہیں ملتی کوئی کی. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے دونوں ہاتھوں نو بلند کیتا کندھے تک یا کانوں دی لو تک اور پھر سمی اللہ لمن حمیدہ کیا اور پھر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سجدے دے اندر چلے گئے. وقت ختم ہو گیا کہ پہلی رکعت اسی مکمل کریں گے، اللہ نے دوبارہ موقع بخشیا تے آنے والے خطبہ جمعۃ المبارک اندر اسی اپنی نماز نو مکمل کریں گے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سجدے دے اندر چلے گئے اور سجدہ انسان دا 7 ہڈیاں دے اوپر مشتمل ہے. سب تو پہلے پیشانی، اے پیشانی انسان دے نیچے لگے گی اور انسان دا نال ناک بھی لگے گا. ناک لگانا بھی ضروری ہے. اے پیشانی اور ناک، دونوں ہتھیلیاں، دونوں گھٹنے اور دونوں پاؤں دی انگلیاں، جس وقت بندہ سجدے اندر جاندا ہے نا انگلیاں بالکل نال جوڑدا ہے، برابر کردا ہے دونوں پاؤں دی انگلیاں، دونوں گھٹنے، دونوں ہتھیلیاں، 6 چیزاں اور 7ویں نمبر دے اوپر پیشانی اور ناک. ایک 7 ہڈیاں دے اوپر رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے سجدے دا طریقہ دسیا ہے. اور یاد رکھیے سجدے دے اندر ساڈے اکثر بھائی اس طرح نال اپنے بازو جوڑ لیندے رہے. اس طرح بازو نہیں جوڑنے چاہیے، ہاتھ بالکل اس طرح رکھ کے سیدھے اور اپنے بازو اس طرح پھیلا کے رکھنے نے. ساڈے بالکل ہی نال جوڑے گئے یا بالکل اس طرح زمین دے نال لگا لینا بالکل جائز طریقہ نہیں ہے. طریقہ سنت دا ایک ہی ہے، اپنے ہاتھوں نو اس طرح زمین دے اوپر رکھنا گئے اور اپنے بازواں نو اٹھا کر کے رکھنا گئے. اور اس تو بعد جس وقت انسان 3 مرتبہ سبحان ربی الاعلیٰ یہ دعا پڑھ لیندہ ہے یا دیگر جو دعاواں رسول رحمت نے دسیاں نے رکوع سجود دے اندر پڑھنے دیاں او پڑھ کے کم مقدار 3 ہے دوبارہ کھڑا گوندا ہے 2 سجدوں دے درمیان دے اندر جو دعا ہے او پڑھدا ہے یا رب اغفر لی کوئی بھی دعا پڑھدا ہے اطمینان دے نال بیٹھ کے پڑھدا ہے. تب تلک سجدہ مکمل نہیں ہوندا جب تک انسان سجدے تو اٹھ کے اطمینان نال بیٹھ نہیں جاندا. کسے کو بھی پوچھ لینا تب تلک انسان دا سجدہ مکمل نہیں ہوندا کہ انسان نے سر اٹھایا اور اطمینان دے نال بیٹھ نہیں جاندا، اس وقت تک سجدہ مکمل نہیں ہوندا. تیزی دے نال آنا، فوراً واپس چلے جانا، انسان دا سجدہ ناقص ہے
اور انسان دی نماز باطل ہو جاندی ہے۔ بقیہ طریقہ انشاءاللہ آئندہ خطبہ جمعۃ المبارک اندر ذکر کریں گے۔ اللہ رب العزت دے کولو دعا ہے اللہ دین دی بات سن کے عمل کرنے دی توفیق عطا فرمائے، اللہ سانو سنت دے مطابق زندگی گزارنے اور عمل کرنے دی توفیق عطا فرمائے، اللہ دین حنیف دی باتاں دی اوپر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا